الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، منڈی چ السلام علیکم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ اچھا، اگے تاں ہیگے سی سبز منڈی، اوہدے سارے ریٹ پتہ کیتے نیں چیزاں دے۔ فی الحال اوہدے تاں بڑا زبردست ماحول چل رہیا نا۔ ہن اسی آ گئے فروٹ منڈی، کیونکہ فروٹ منڈی پتہ کراں گے تہانوں انشاءاللہ اج کھلے امروداں دی بولی سناواں گے کہ جیہڑے کھلے وکدے نیں نا، کھلے امرود، ٹھیک ہے نا، اوہناں دی بولی سناواں گے۔ کھلا امرود آ گیا، ایہدے پتہ لگے گا کہ کنا تک بولی انشاءاللہ جاندی ہے کھلے امرود دی۔ تے فیر بعد چ پیٹی والے جاواں گے، پیٹیاں والے دا پتہ کراں گے پیٹی مہنگی یا کھلا امرود مہنگا۔ اس حساب نال فیر پتہ، اگر بولی لا دین نا، تے تہانوں پتہ لگ جائے گا کہ وزن وی ایہدا تقریباً ٹھیک ہی ہے، وزن ماڑا نہیں بہت۔ ایہدا 7، ایہدا 7، 7.5، 7، 7، 7، 7، آ نواں 700۔ ایہہ مسئلہ پہلے جیہڑا سی نا، پہلے انج ہی بولیاں لگدیاں ہوندیاں سی۔ ایہہ تاں ہن آ کے جیہڑا نا پیٹیاں چ ذرا سسٹم آ گیا، نہیں تاں پہلے انج کھلے چھابے وکدے ہوندے سی۔ ٹھیک ہے نا؟ ہاں، ویکھو نا، اپنی ڈالی وی کڈھدے نیں، یعنی دو امرود اوہ کڈھدے نیں ڈالی دے، پنج امرود کڈھدے، پنج امرود کہندے جی اوہ کڈھدے نیں ڈالی دے۔ ایہہ ڈالی، ٹھیک ہے نا؟ 50 روپیہ چھابے دا نال لاکا لیندے، ٹھیک ہے نا؟ تے پنج امرود اوہناں ڈالی دے اپنے جیہڑا نا ٹاہل کے وکھرے سوہنے ستھرے اوہ لے لینے ہوندے، ٹھیک ہے نا؟ لالا السلام علیکم۔ لالا کنے دی دھڑی جے، جینوئن ریٹ دسنا، کنے دی دھڑی اج گنڈیری آ منڈی چ؟ 450 دی دھڑی۔ اگر تھوڑی جیہی گرمی ہور ہوئی تے فیر؟ ہیں؟ 2800، 3000 توڑے the rate. ٹھیک ہو گیا سر، ٹھیک ہو گیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، ساریاں نوں میرے طرفوں السلام علیکم۔ اچھا، تہانوں پتہ ہے کہ اج 5 تاریخ ہے ماشاءاللہ، تے ہفتے دا دن ہے۔ تے انشاءاللہ اج کماد دے ریٹ the پتہ کراں گے کہ اج کماد the rate کی چلدا پیا، ٹھیک ہے نا۔ فیر اسی انشاءاللہ چھولیاں والے جاواں گے، کوشش کراں گے چھولیاں والے جان دی وی۔ دوسرا اسی کوشش کراں گے سبزی والی سائیڈ تے وی، کیونکہ اج پتہ کرنے آں کہ کماد دا کی ریٹ ہے اس ٹائم۔ لالا، کنے دا من جا رہیا؟ کنے دا سر من جا رہیا؟ من نہیں ہے، بنڈل بدھے ہوندے۔ اچھا، بنڈل دا ہوندا ریٹ؟ بنڈل بدھے ہوندے۔ یعنی کہ بھری the rate ہوندا، جیہڑی اک بھری ہوندی ہے۔ کنے دی ہے سر؟ 1300۔ 1300 روپے دی بھری۔ ٹھیک ہے نا؟ ایہدے وچ سر ایہدا پتہ ہووے کہ وزن کنا ہوئے گا ایہدا؟ 60 کلو۔ ویکھو جی، اک بھری جیہڑی نا، ایہہ 1300، 1400 دی مختلف، یعنی کہ ایہناں دے ریٹ ہوندے نیں۔ تے ایہہ 1300 دی ہے، لیکن ایہدا وزن جیہڑا ہے نا، کہندے نیں بھئی 60، 65 کلو وزن ہوندا ہے۔ تے ایہہ دریا جیہڑا نا، دریا دی من دے اُتے جیہڑا ہے نا، ایہہ گنیاں والی جیہڑی نا منڈی ہیگی، ٹھیک ہے نا۔ پہلے ایہہ فروٹ منڈی دے کول ہوندی سی، ہن جیویں چھولیے دی آئی ہے نا منڈی، دوسرا آ گئی ہے دریا دی من تے، ایہہ وی دریا دی من تے بالکل۔ ایہہ پچھے ویکھو نا، ایہہ سائیڈ تے دریا ہے پچھے، ایہہ سارا دریا ہی ہے۔ تے دوسری سائیڈ جیہڑی اوہ دریا دی، اک سائیڈ دریا دی، دوسری سائیڈ تے ایہہ ہیگے پئے اُتے بالکل من دے اُتے جیہڑا ہے نا، ایہہ منڈی ہے۔ لیکن ایہدا اک بھری دا حساب ہوندا، جیویں اک بھری پئی ہوئے نا، ایہہ بھریاں بدھیاں ہوندیاں، اوس حساب نال ایہہ ویچدے نیں فیر بھئی اینے اینے دی بھری ہیگی، 1200، 1300، 1400، 1500 دی۔ اوہ اک اپنا اندازہ لاندے نیں بھئی ایہدا کنا وزن ہوئے گا۔ ایہہ جیہڑے تھلے بیٹھے نیں نا، ایہہ وی وچارے اپنا رزق روٹی کماندے نیں، یعنی ایہناں اک اک دانہ ویچنا ہوندا۔ انشاءاللہ تہانوں ہور وی بولی سناندے آں، کیونکہ ایتھے ماشاءاللہ زیادہ رش ہیگا۔ ایہدا 6، ایہدا 6، 6.5، 7، 7.5، 8، 8.5، 9.5، 1050، 1050، آ یار سکے۔ ایہہ وی دس کتھوں دا ہے؟ ایہہ عارف والے آیا جی، عارف والے امرود سپیشل۔ آپ شرقپور شریف دا۔ سپیشل امرود، اک نمبر۔ ایہہ جوڑا 50، 50، جوڑا 6، 6.5، 7، 9، 9.5، 1000، 1000، 1000، جوڑا 1050، 50۔ پہلاں بول کے یار، توں کی کرنا ہوندا؟ دے دے جوڑا دے۔ تیرے کولوں اوہنے پچھیا ہے۔ دے جوڑا۔ 50، 50، 1000۔ دے جوڑا۔ 2200۔ ایتھے کیمرے کھڑا تینوں۔ ہاں جی۔ اگے ماشاءاللہ جی، اسی ہن جاواں گے، تہانوں بولی اج سناواں گے دوسرے دی، دوانے دی بولی تے انشاءاللہ چلنے آں۔ 60، 70، 80، 90، 2، 2، 2، 2، 10، 2، 10، 2، 10، 2، 10، 2، 10، 2، 10، 2، 2، 2، 10، 3000۔ تھوڑا خوش ہو کے بولو۔ بڑے سوہنے لال دوانے دے، فارم تے سدھے دوانے دے، اک پنجاب دا دوانا۔ جیہڑا وی کٹیا اوہ لال نکلیا، لال تے رتا نکلیا۔ ساڈے گھر کسے دا نکلیا۔ میں سمجھیا چھری پھڑائی ہے، جیہڑا مرضی کٹے۔ بولی پا، بولی پا، بولی پا۔ صافی پاونی، صافی بولی۔ صافی پاونی بولی۔ ہاں، صافی پاونی۔ دیکھو جی، اسی اوہنوں ریکویسٹ کیتی کہ صافی بولی پائیں۔ اگے ہن انشاءاللہ تہانوں بولیاں سناواں گے، ٹھیک ہے نا؟ تے بولیاں سناؤ۔ 240، 240، 240 جائے، 240، 240، 240، جان کی ہو گیا؟ 240، 250، 250، 250، 250 جائے، 250، 250، 250۔ یعنی 10 دانے ہوندے نیں، 10 دانے دی بولی 250، 50۔ 260، 260، 270، 270، اللہ روزے 270۔ 230، 230، 230، 230، 240، 240، 240، 240۔ اسی انشاءاللہ تہانوں اوہ وی دکھاواں گے بندے کہ جیہڑے وچ چور ہیگے نیں، جیہڑے اوہ غلط بولی لاندے نیں، انشاءاللہ تہانوں اوہ وی دساں گے وچ۔ 250، 250، 250، 260، 260، 260، 260، 260، 260، 260۔ میں اوہنوں صحیح کہیا ہے نا؟ ہاں، ایہنوں ہن ویکھ میں کہ کیویں رگڑا مار، ٹھیک ہے نا؟ ایہناں نوں رگڑا کوئی لا، ہاں۔ اساں غریباں تے کوئی۔ ہاں جی، ہاں جی، بالکل۔ نہیں آؤنی، نہیں آ، نہیں آ۔ ایہہ پہلے لے جان گے، فیر ایہدا بڑا وقت ہوندا ہے، گنیری بنان گے بڑی زبردست طریقے نال۔ فیر ایہنوں چھلن گے، چھل کے فیر ایہدی گنیری بنان گے، فیر اس حساب نال اگے ویچن گے، جو ایہناں نوں ریٹ پیندا ہے نا۔ مثال ایتھے ہی ایہہ 1300 دا پیندا پیا۔ آ جاؤ سر، آ جاؤ۔ لالا، ایہہ کنے کنے دی بھری دے رہے؟ کنے کنے دی بھری دے رہے؟ ہیں؟ 1000 روپے دی؟ ویکھو نا، مختلف ریٹ ہن، کوئی 1000 روپے دی، کوئی 1200 دی ہے، کوئی 1300 دی ہے، 1400 دی ہے۔ اسے طریقے دا مختلف ریٹ ہیگا۔ صبح صبح ایتھے رش بڑا ہوندا ہے۔ ایہہ سارے جیہڑا نا گنا ہی پیا ہویا ہے۔ ایہہ دریا دی من دے اُتے بالکل ایہہ منڈی ہیگی۔ جس طریقے چھولیے دی منڈی ہے نا، اسے طریقے ایہہ وی منڈی ہیگی۔ چھولیے دی منڈی وی پہلے سبزی منڈی دے کول آہی، ہن اوہ باہر آ گئی، اوہ دریا دی من تے آ گئی۔ اگوں فیر ایہہ جیہڑی ہیگی سی دوسرے گنے والی، گنے والی وی جیہڑا نا من دے اُتے آ گئی، دریا دی من تے۔ 140، 140۔ پنجاب شروع ہو گیا، پنجاب۔ ہاں جی، پنجاب ہی ہو گیا، مزے آئے نیں۔ آیا ہے پنجاب۔ 140۔ کتھوں دے؟ ہیں؟ کتھوں دے؟ بہاولنگر۔ 140۔ دیکھو جی، پنجاب ہن شروع ہو گیا ہے۔ 140۔ تے اک بندے دا اپنا اپنا انداز ہے بولی کرن دا۔ ٹھیک ہے نا؟ ہر ہر اپنا طریقہ ہیگا بولی دا۔ تے کئی وچ بولی غلط وی بولدے نیں، ایہہ گل حقیقت ہیگی۔ کئی وچ لوک بولی غلط وی بولدے نیں، لیکن اوہ غلطی اوہناں دی، جیہڑے وچ اگے بولن والے ہوندے نا، اوہناں دی بولی۔ اوہو ہو ہو، لڑائی پے گئی ہے۔ کی ہو گیا؟ دیکھو جی، اجے لوک جیہڑا نا گھر گئے ہوئے، ٹھیک ہے نا، اجے لوکاں نے آؤنا ہے، منڈی دی رونق دوبارہ بحال ہونی ہے۔ اجے لوک گھٹ ہن، آہستہ آہستہ آ رہے ہن۔ پردیسی جیہڑے گئے سی نا، اوہ آ رہے ہن۔ آہستہ آہستہ لوک جیہڑے آ رہے ہن، اجے اونا رش نہیں ہے کہ جیویں رش ہوندا ہے نا، اس طریقے رش نہیں ہیگا۔ اجے رونق انشاءاللہ ودھے گی اج توں 7-8 دن بعد، کیونکہ پنجاب شروع ہو گیا ہے۔ جدوں پنجاب شروع ہوندا ہے تے فیر دوانا سستا ہو جاندا ہے۔ جدوں سندھ ہوندا ہے نا، تے سندھ فیر بہت مہنگا ہوندا ہے، کیونکہ سندھ وچوں گڈیاں آؤنیاں، اوہناں دے کرائے، بھاڑے، سارا کجھ، اوہ بڑے مہنگے ہوندے نیں۔ اوہدی وجہ نال فیر گاہک جیہڑا نا گھٹ ہوندا ہے۔ جدوں پنجاب آندا ہے تاں پنجاب فیر سستا ہوندا ہے تے سودا، دوانے وی سستے ہوندے نیں، فیر گاہک وی آندا ہے تے فیر انشاءاللہ ویکھیں ریڑھے والے نکلن گے۔ 240، 40، 240، 40 روپے جی، 240، 40، 240، 40 روپے جی، 240، 40، 240، 40 روپے جی۔ فی الحال ویکھو نا، اجے گڈیاں تے رش جیہڑا نا گھٹ ہے، اونا زیادہ نہیں ہے کہ جنا کو آکھو۔ بابا جی، ایہہ من نال نہیں وکدا، صرف بھری دے حساب نال وکدا ہے؟ ایہہ بھریاں دے حساب نال وکدا باؤ جی۔ اچھا۔ ہاں جی۔ ایہدی گنیری بندی نا؟ نہیں، ایہدی گنیری نہیں بندی، ایہہ تاں بس اوہ جوس والیاں دی۔ تے گنیری کیندی بندی ہے؟ ایہہ پونے دی لگدی۔ پونا نہیں ایتھے آندا؟ پونا آندا، راتوں رات نکل جاندا ہے۔ اچھا، راتوں رات نکل جاندا پونا۔ کیونکہ بعض اوقات دیسی گنے دی وی اج کل پونے بنا رہے نا گنیری۔ اوہ تاں فیر پاکستان ہے۔ ہاں، ایہہ تاں گل ٹھیک ہے۔ باقی سب کجھ چلدا ہے۔ ایہہ تاں واقعی صحیح گل ہے، کیوں اج کل عام گنے دی چلدی پئی، اج کل پونا تاں بڑا اوکھا۔ پورا ہی ہے، بس اپنا روٹی کما رہے نیں، اپنی روٹی کما کے غریب۔ ایہہ تاں بابا بڑا وقت ہوندا ہے گنیری تے۔ تے اوہناں بنائی اے، پونے دی بنائی اے، تے فیر پونا ختم ہو گیا۔ ہاں۔ پونے راتوں رات جاندے نیں، پیسے لے کے دوسرے دکاناں والے، وڈیاں دکاناں والے۔ اچھا، اوتھوں منڈی کیوں چکا دتی نیں؟ بالکل دریا دے اُتے۔ اوتھے باجی مریم نے بوٹے لاتے نیں۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں جی۔ اوہنے آکھیا جی تھاں ویہلی کرو۔ صحیح ہے، ایہہ وی صحیح ہے، بوٹے لاؤ۔ باہر نکل، بوٹے لا دتے نیں۔ ٹھیک ہو گیا۔ مہربانی جی۔ اللہ دی رحمت نال۔ اللہ سوہنا خیر کرے جی۔ ویکھو، تہانوں انشاءاللہ تھوڑے جیہے بوٹے وی اگدے نیں نا، تے تہانوں اسی بوٹے وی دکھاواں گے جتھے پہلے ایہہ منڈی ہیگی سی نا، ایہناں فیر اوتھوں چکا دتی ہے۔ چکا کے ہن ایہہ تھوڑی جیہی پچھے لایا ہے، اوتھے اوہناں بڑے زبردست بوٹے لوا دتے۔ تے انشاءاللہ اگے وی کجھ چیزاں، مختلف چیزاں دے تہانوں پتہ کہ اسی ریٹ we پچھی دے نیں۔ کئی دوستاں نے کیتا سی میسج کہ یار سانوں نا یعنی گنے دا we write پتہ کر کے دسیں۔ اسی کہیا ٹھیک ہے جی، گنے دا وی انشاءاللہ اج پتہ کراں گے، منڈی جاواں گے، گنے والی منڈی وچ وی جا کے پتہ کراں گے بھئی کی ریٹ شیٹ چلدا پیا۔ لیکن اسی جیہڑا ریٹ the پتہ کیتا نا، مختلف ریٹ چلدے پئے نیں۔ اک بھری دا حساب ہوندا ہے، ایہہ بھریاں بجھیاں ہوندیاں نیں، بھری دا حساب ہوندا ہے۔ 1200 دی، 1300 دی، 1400 دی، 1500 دی، یعنی کہ مختلف ریٹ which ہوندیاں نیں۔ ہاں جی۔ بھاویں جنیاں وی منڈیاں، کیونکہ پاکستان دی سب توں وڈی منڈی ہے۔ سبحان اللہ۔ ساری کٹی، ساری کٹی۔ دانا، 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 دانا۔ مال ہے، مال ہے، مال ہے، مال ہے، مال ہے۔ پلے داری۔ اچھا جی۔ یعنی کہ چھابے دی مزدوری کنی ہے؟ 100 روپیہ۔